بسم الله الرحمن الرحيم. إننا وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين وهو خير ناصر ومعين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ساری گفتگو حدیث خلیفہ یا خلفاء اثنا عشر دے بارے ہو رہی ہے، او حدیث کہ جس دے وچ پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم اے بیان کر رہے ہیں کہ میرے 12 خلیفہ ہو سن، اے میری امت تہاڈے درمیان میرے 12 جانشین ہو سن، اور او 12 دے 12 قریش دے وچ ہو سن. اے حدیث شیعہ سنی مختلف حدیثی کتاباں دے وچ موجود ہے، ہر چند بعض کتاباں دے وچ ادھا مضمون تھوڑا جا کے ہے مختلف ہے، لیکن سب مضامین دی اس موضوع تے حدیثاں اس گل نو بیان کر رہی ہیں کہ خلفۂ پیغمبر 12 ہیں. او سب تو پہلے خود اس حدیث دے اندر موجود نکات تے غور کریے کہ آیا جس گل دا اظہار بنی امیہ کیتا یا جس طرح باقی اس حدیث نو اپنے والے پاسے چھکن دی کوشش کر دین، آیا او گل اے حدیث ثابت کر دی یا نہیں کر دی. اگر خود اس حدیث دے اندر اسیں اور اس حدیث دے اندر موجود نکات نو ملاحظہ کریے تو سب تو پہلا کرینہ اور سب تو پہلا نقطہ اے ہے کہ اے حدیث اے دس رہی کہ اوصیائے پیغمبر 12 ہیں. اے پہلا نقطہ. دوسری گل، اس حدیث دے وچ اے ذکر ہو رہی کہ او ہستیاں جیڑیاں خلفائے پیغمبر ہن، او ہستیاں جیڑیاں اوصیائے رسول اللہ ہن، او مورد رضایت رسول اللہ ہن، رسول اللہ انہاں تو راضی ہن. دوسری خصوصیت ان ہستیاں دی، او اہل حق و عدالتن. اور تیسری خصوصیت انہاں دی یہ ہے کہ او اسی راہ تے چلن والے اور اسی راہ نو اگے وداون والے کہ جس راہ تے پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم نے حرکت کیتی آئی، جس راہ تے پیغمبر چلے، کیونکہ پیغمبر حق و عدالت دا قیام چاہندے ہن، لہذا جانشینان رسول اللہ بھی اوئن کہ جیڑے حق و عدالت دا قیام واسطے جنہ کوششاں کیتیاں اور اپنی جانا دا نذرانہ پیش کیتا. اترے نقطے خود اس حدیث تو معلوم ہوندے ہیں کہ اگر اس حدیث نو مختلف حدیثی کتاباں دے وچ نگاہ کیتا ونجے، اور یہ گل اترے نقطے اسا انج نہیں عرض کر دیتے بلکہ اس تے ساڈے کول شواہد موجود ہیں. پہلا شاہد اور پہلا گواہ اس نقطے تے اے ہے کہ بعض روایات دے وچ جیڑی اس مضمون دے بارے نقل ہوئیں، عزت دین اور صحیح مسلم دے مطابق سربلندی اسلام اور احمد بن حنبل دے مطابق دین دا قیام، دین دی عزت، دین دی سربلندی اور دین دا قیام انہاں 12 خلفاء دے ذریعے جڑے خلفاء رسول اللہ. دوسری گل، طبرانی نے جس طرح اپنی کتاب دے وچ اس حدیث نوں نقل کیتا انہاں دے مطابق امت دی استقامت اور امت دی اپنے دشمناں تے کامیابی،
حاکم نیشاپوری دے نقل حدیث دے مطابق امت دی مصلحت اور صحیح مسلم دی نقل حدیث دے مطابق امت دی امور دا صحیح راہ تے ہونا اے وابستہ ہے انہاں خلفاء نال، یعنی پیغمبر دے انہاں خلفاء دے ذریعے امت دی مصلحت، امت دے امور دا صحیح ہونا اور دشمنان دے اسلام تے کامیابی، او انہاں بارہ خلفاء دے ذریعے۔ تیسری گل اس حدیث دے وچ کہ جیڑی عرض کیتا مختلف مضامین دے نال اہل سنت بھائیوں دی کتاباں دے وچ نقل ہوئی ہے، اس حدیث دے وچ انہاں بارہ خلفاء نوں نقبائے بنی اسرائیل یا نقبائے حضرت موسیٰ دی طرف تشبیہ دیتی گئی، کیونکہ حضرت موسیٰ دے بھی نقیب اور وسیع و جانشین بارہ آن، اور آکھیا گیا جس طرح حضرت موسیٰ دے نقیب، نقبا اور وسیع بارہ آن، اسی طرح پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دے بھی وسیع اور جانشین بارہ آن۔ اس حدیث دے وچ اور اس نقطے دے وچ جتھے تعداد دسی جا رہی ہے اتھے اس گل نوں بھی بیان کیتا جا رہا کہ جس طرح حضرت موسیٰ دے اوصیا با فضیلت آن، با تقوی آن، با اخلاق و با عمل آن، اسی طرح اوصیاء پیغمبر بھی کمال و تقوی و ایمان دے عالی ترین مرتبے تے فائز ہیں۔ اسی وجہ تو تاں اہل سنت بھائیاں دے بہت وڈے عالم ابن کثیر اپنی تفسیر دے وچ اس نقطے نوں ذکر کر دین کہ وہ معنی ہذا الحدیث البشارت بوجود اثنی عشر خلیفۃ صالحا یقیم الحق ویعدل فیہم، اس حدیث دا اے معنی ہے کہ جس دے وچ پیغمبر اسلام گویا اس گل دی بشارت دے رہے ہیں کہ اے بارہ خلیفہ اوئن کہ جڑے حق قائم کرے سن اور اس معاشرے دے وچ عدالت دا نظام نافذ کرے سن، عدالت قائم کرے سن۔ یعنی ابن اثیر اس گل نوں مندن کہ اے خلفاء رسول معمولی نہیں، بس امت دی مصلحت، امت دی کامیابی، دشمنہ تے اس امت دی پیروزی، دین دی سربلندی، دین دی عزت، دین دا غلبہ اس حدیث دے متن دے مطابق انہاں بارہ خلفاء دے ذریعے ہو سی۔ تیسری گل بعض جگہ تے اس حدیث دے وچ اے نقل کیتا گیا کہ اے بارہ خلفاء بنی ہاشم دے وچ ہو سن، اور چوتھی گل اور چوتھا نقطہ جڑا خود اس حدیث دے اندر موجود ہے وہ اے ہے کہ اے بھی بعض مضامین دے وچ ذکر کیتا گیا کہ اے بارہ خلفاء اے بنی ہاشم دی اولاد نسب دے اعتبار نال قبیلہ قریش نال تعلق رکھدی ہو سی، یعنی قریش دی ساری اولاد نہیں بلکہ قریش دی وی قبائل دے وچوں بنی ہاشم دے قبیلہ جڑا، بنی ہاشم دا خاندان جڑا، اس دے وچوں اے بارہ خلفاء ہو سن۔ بس اے تو وہ نقطے ہیں جڑے خود اس حدیث دے اندر موجود ہیں۔ آؤ ہوں اسی ویکھدے ہاں انہاں نکات نوں کہ جڑے اس حدیث تو باہر، اس حدیث تو ہٹ کے پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دی باقی حدیثوں دے وچ موجود ہیں۔ کیوں؟ اس وجہ تو کہ جس طرح قرآن دا سرچشمہ ہک سب آیات اللہ دی طرف آئیاں اور بہت ساری آیات بعض دوسری آیات دی تفسیر کریں دیاں، اسی طرح پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھی کلام جیڑا او بعض روایات بعض دوسری روایات دیاں تفسیر کریں دیاں۔ لہذا او اسی پیغمبر اسلام دے باقی فرامین دی طرف بھی ویکھ دیاں، جدوں اسی نظر کریں نیاں تو سن متعدد ایسی احادیث نظر آندیاں کہ جیڑیاں جتھے امام علی علیہ السلام دی خلافت نو بیان کر رہی ہیں، اسی طرح باقی آئمہ اہل بیت علیہ السلام دی خلافت نو بھی بیان کر رہی ہیں۔ گویا وہ سب حدیثاں تفسیر ہیں اس حدیث
خلیفہ خلافائے اس نے اشر دیاں کہ جس وچ بیان کیتا جا رہا کہ خلافائے پیغمبر 12 ہو سن۔ گویا باقی حدیث اس حدیث دیاں تفسیر کر رہی ہیں کہ وہ 12 خلافا کون ہو سن۔ انہاں 12 خلافا دے وچوں سب تو پہلے امام علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام کہ جڑے خلیفہ بلا فاصلہ۔ تبارك اسمك يا من لا شريك له ومن أناديه في سري وفي علني۔ حدیث ثقلین سب تو واضح حدیث ہے کہ جس نے بھی پیغمبر اسلام نے فرمایا انی تارکن فیکم الثقلین کتاب اللہ و عطرتی اہل بیتی ان تمسکتم بہما لن تزلوا بعدی ابدا، کہ میں تہاڈے درمیان دو گراں قدر چیزاں چھوڑ کے جا رہا ہاں، کیڑی؟ ایک قرآن اور دوسری میری اہل بیت۔ اگر تساں انہاں دوواں دا دامن نپ کے رکھیا، مضبوطی نال تھام لیا، تو تساں ہرگز گمراہ نہ ہو سو۔ دیکھو اتنے واضح طور پہ آ کے جا رہے ہیں پیغمبر اسلام کہ میری طرف ہو، کیونکہ بعض مضامین دے وچ ثقلین دی جگہ خلیفتین آیا کہ میں تواڈے درمیان دو رہبر اور رہنما اور اپنے دو خلیفہ چھوڑ کے جا رہے ہیں، ایک قرآن اور دوسرے میرے اہل بیت۔ لہذا اس اہل بیت دی تفسیر پیغمبر اسلام دی باقی احادیث دے وچ موجود ہے، جس طرح آئے اولی الامر دے ضمن دے وچ تہاڈی خدمت دے وچ حدیث ذکر ہوئی ہے۔ گویا اس دے وچ واضح طور تے پیغمبر اسلام فرما رہے ہیں کہ اولی الامر کون ہیں۔ اسی طرح حدیث آئے تطہیر دے ضمن دے وچ بھی تہاڈی خدمت دے وچ عرض ہویا کہ پیغمبر اسلام نے واضح طور تے بیان کیتا کہ اس آئے تطہیر دا مصداق کون ہیں، یہ آئے تطہیر کہندے واسطے نازل ہوئی ہے۔ اگر انہاں ساریاں حدیثاں نوں ملاحظہ کرو تو صاف پتہ لگدا کہ او 12 خلیفہ، او 12 وصی اور او 12 جانشین جنہاں دی پیغمبر اسلام بشارت دے کے جا رہے ہیں، او سوائے آئمہ اہل بیت اور کوئی بھی نہیں ہو سکدا۔ بس ہن انہاں چیزاں نوں ویکھن تو بعد اسی اس گل دا نتیجہ لینے ہاں کہ اے حدیث بنی عباس اور بنی امیہ دے بارے نہیں ہو سکدی۔ کیوں؟ کیونکہ انہاں نکات نوں تسی اگر نظر ہی رکھو جڑے خود اس حدیث دے اندر بیان ہوئے، اور انہاں نکات نوں بیان رکھو جڑے ہن تہاڈی خدمت وچ بیان ہوئے، یعنی اس حدیث دے نال نال اگر تسی پیغمبر اسلام دی باقی احادیث نوں بھی ملاحظہ کرو تو پھر پتہ چل جاسی کہ اے حدیث بنی امیہ اور بنی عباس دے بارے نہیں۔ کیوں؟ اس وجہ تو کہ بنی امیہ اور بنی عباس دین اور دین مبین اسلام دی عزت و سربلندی دا باعث نہیں بنے، بلکہ اس دین دی تخریب دا باعث بنے۔ لہذا اے حدیث بنی امیہ اور بنی عباس دے بارے نہیں ہو سکدی۔ دوسری گل، دوسری دلیل کہ حدیث بنی امیہ اور بنی عباس دے بارے نہیں ہے، تاریخ گواہ ہے۔ شیعہ تاریخ بھی ویکھ لوے، سنی بھی تاریخ ویکھ لوے، تاریخ اس گل دی گواہ ہے کہ بنی امیہ اور بنی عباس دے خلافا دی عملی شباہت اصلا کسی طرح بھی رسول اللہ نال نہیں، پیغمبر دا عمل کسی اور چیز دی گواہی دیندا، جبکہ بنی امیہ اور بنی عباس دے خلافا اور انہاں دے رہبراں اور امامہ دا عمل کچھ ہور دسیندا۔ پیغمبر اسلام راہ دین اور راہ اسلام تے آن، لیکن بنی امیہ اور بنی عباس دے خلافا راہ شیطان تے آن۔ تیسری گل، پیغمبر اسلام نے فرمایا کہ میرے خلیفہ 12 ہیں، جبکہ بنو امیہ دے 12 نہیں ہیں، بنو عباس دے 12 نہیں ہیں۔ تیسری گل، پیغمبر اسلام نے اس حدیث دے وچ فرمایا کہ او میرے 12 خلفاء بنی ہاشم دی اولاد دے وچ ہو سن، لیکن بنی امیہ اور بنی عباس اس طرح جناب ہاشم دی اولاد دے وچ نہیں ہیں۔ پنجواں نقطہ، پیغمبر اسلام نے فرمایا کہ میرے خلیفہ اور میرے جانشین او میری عطرت اہل بیت ہیں، جبکہ بنی امیہ اور بنی عباس اہل بیت دے وچوں نہیں ہیں۔ بس
ਇੱਥੇ ਇਹ ਨਤੀਜਾ ਲਿਆ ਜਾਂਦਾ ਕਿ ਅੱਵਲ ਗੱਲ ਇਹ ਹਦੀਸ ਯਕੀਨੀ ਹੈ, ਮੁਸਤਨਦ ਹੈ, ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਸ਼ੱਕੋ ਸ਼ੁਬਾ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ ਹੈ। ਦੂਸਰੀ ਗੱਲ, ਇਹ ਹਦੀਸ ਨਾ ਬਨੀ ਉਮਈਆ ਦੇ ਬਾਰੇ, ਨਾ ਬਨੀ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਰੇ, ਬਲਕਿ ਇਸ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੁਕਾਤ ਨੂੰ ਵੇਖਿਆ ਵੰਜੇ ਔਰ ਇਸ ਹਦੀਸ ਦੇ ਬਾਹਰ ਬਾਕੀ ਅਹਾਦੀਸ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮੁਲਾਹਿਜ਼ਾ ਕੀਤਾ ਵੰਜੇ, ਤਾਂ ਨਤੀਜਾ ਇਹ ਨਿਕਲਦਾ ਕਿ ਉਹ ਹਸਤੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਖੁਲਾਫਾ ਔਰ ਔਸੀਆਏ ਪੈਗੰਬਰ ਹਨ, ਉਹ ਸਿਵਾਏ ਆਇਮੇ ਤਾਹਿਰੀਨ ਅਲੈਹਿਮ ਸਲਾਮ ਤੋਂ ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਹਨ। ਲਿਹਾਜ਼ਾ ਮੁਮਕਿਨ ਹੈ ਕੋਈ ਆਖੇ ਕਿ ਸਾਨੂੰ ਪਹਿਲੇ ਹਦੀਸ ਸਮਝ ਨਾ ਹੀ ਆਉਂਦੀ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਜਬਕਿ ਮਕਤਬ ਅਹਿਲੇ ਬੈਤ ਤਸਬੀਤ ਹੋ ਚੁੱਕਿਆ, ਜਬਕਿ ਜਹਾਨ ਇਸਲਾਮ ਦੇ ਹਾਲਾਤ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ, ਜਦੋਂ ਬਨੂ ਉਮਈਆ ਔਰ ਬਨੂ ਅੱਬਾਸ ਦਾ ਕਿਰਦਾਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਔਰ ਜਦੋਂ ਆਇਮਾ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਕਿਰਦਾਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਔਰ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਬਨੂ ਉਮਈਆ ਔਰ ਬਨੂ ਅੱਬਾਸ ਔਰ ਆਇਮਾ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਕਿਰਦਾਰ ਦਾ ਮਵਾਜ਼ਨਾ ਔਰ ਮੁਕਾਇਸਾ ਕਰਦੇ ਹੋ ਔਰ ਜਦੋਂ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਮੁਤਅੱਲਕ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦੀ ਅਹਾਦੀਸ ਨੂੰ ਜਮ ਆਵਰੀ ਕਰਦੇ ਹੋ, ਸਭ ਨੂੰ ਵੇਖਦੇ ਹੋ, ਤਾਂ ਨਤੀਜਾ ਇਹ ਹੀ ਨਿਕਲਦਾ ਕਿ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦੇ ਉਹ ਖੁਲਾਫਾ, ਉਹ ਬਰਹੱਕ ਜਾਨਸ਼ੀਨ ਔਰ ਉਹ ਸਾਡੇ ਬਰਹੱਕ ਇਮਾਮ, ਉਹ ਫਕਤ 12 ਇਮਾਮ ਹਨ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਅਰਜ਼ ਹੋਇਆ। ਨਾ ਬਨੂ ਉਮਈਆ ਹੋ ਸਕਦੇ, ਨਾ ਬਨੂ ਅੱਬਾਸ ਦੇ ਖੁਲਾਫਾ ਔਰ ਰਹਿਬਰ ਔਰ ਰਹਿਨੁਮਾ ਹੋ ਸਕਦੇ। ਬਸ ਅਗਰ ਅਸੀਂ ਵਾਕਿਨ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਅਗਰ ਵਾਕਿਨ ਅੱਲਾਹ 'ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੇ ਹਾਂ, ਅਗਰ ਵਾਕਿਨ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦੀ ਰਿਸਾਲਤ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕਰਦੇ ਹਾਂ, ਤਾਂ ਬਾਤ ਆਓ ਅਸੀਂ ਕਲਾਮ ਰਸੂਲੁੱਲਾਹ ਨੂੰ ਵੀ ਮੰਨ ਲਈਏ। ਕਿਉਂ? ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨ ਆਮਨੂ, ਏ ਮੁਮਿਨੋ, ਏ ਈਮਾਨ ਵਾਲਿਓ, ਅਤੀਉੱਲਾਹ ਵ ਅਤੀਉਰ ਰਸੂਲ, ਅੱਲਾਹ ਦੀ ਵੀ ਇਤਾਤ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਵੀ ਇਤਾਤ ਕਰੋ। ਬਸ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਤ ਕਰਨੀ ਪਊਸੀ, ਔਰ ਅਗਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਤ ਕਰ ਲਈ, ਤਾਂ ਵੱਧ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਕਿ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਬਰਹੱਕ ਖਲੀਫਾ ਔਰ ਜਾਨਸ਼ੀਨ ਕੌਣ ਹਨ। ਔਰ ਇਸ ਜ਼ਿਮਨ ਦੇ ਵਿੱਚ ਆਖਰੀ ਔਰ ਤੀਸਰੀ ਦਲੀਲ ਕਿ ਜਿਸ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਇਹ ਆਇਮਾ ਬਰਹੱਕ ਇਮਾਮ ਹਨ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ, ਉਹ ਖੁਦ ਹਰ ਇਮਾਮ ਨੇ ਪੇਸ਼ਨ ਗੋਈ ਕੀਤੀ ਔਰ ਦੱਸਿਆ ਕਿ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਫਲਾਂ ਇਮਾਮ ਬਣ ਸੀ। ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਸਾਬਿਤ ਕਰ ਚੁੱਕਿਆਂ ਕਿ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦੇ ਬਰਹੱਕ ਜਾਨਸ਼ੀਨ ਆ ਜਾਏ ਹਸਤੀਆਂ, ਲਿਹਾਜ਼ਾ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਰ ਜਿਹੜਾ ਵੀ ਇਮਾਮ ਮਾਸੂਮ ਆਪਣੇ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲੇ ਇਮਾਮ ਦੀ ਪੇਸ਼ਨ ਗੋਈ ਕਰਕੇ ਵੰਜੇ, ਉਹਦੀ ਬਿਸ਼ਾਰਤ ਦੇ ਕੇ ਵੰਜੇ, ਯਕੀਨਨ ਉਹ ਬਾਅਦ ਵਾਲਾ ਇਮਾਮ ਕੀ ਹੈ? ਇਮਾਮ ਬਰਹੱਕ ਹੈ, ਇਮਾਮ ਮਾਸੂਮ ਹੈ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅਸੂਲ ਕਾਫੀ ਦੇ ਵਿੱਚ ਮੁਤਅੱਦਦ ਅਹਾਦੀਸ ਮੌਜੂਦ ਹਨ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮਰਹੂਮ ਆਇਤੁੱਲਾ ਹਕੀਮ ਰਿਜ਼ਵਾਨੁੱਲਾ ਤਾਲਾ ਅਲੈਹ ਦੀ ਕਿਤਾਬ ਫੀ ਰਿਹਾਬਿਲ ਅਕੀਦਾ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਇਸ ਬਾਰੇ ਮੁਤਅੱਦਦ ਅਹਾਦੀਸ ਮੌਜੂਦ ਹਨ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਇਸ ਗੱਲ ਦੀਆਂ ਸ਼ਹਾਦਤ ਦਿੰਦੀਆਂ ਕਿ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦੇ ਜਾਨਸ਼ੀਨ 12 ਔਰ 12 ਹਸਤੀਆਂ ਇਹ ਹੀ ਹਨ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਹਨ। ਇਸ ਜ਼ਿਮਨ ਵਿੱਚ ਬਾਕੀ ਦਲੀਲਾਂ ਮੌਜੂਦ ਹਨ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਉਣ ਵਾਲੇ ਦਰਸਾਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਬਿਆਨ ਹੋ ਸਨ। ਵਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਵਰਹਿਮਤੁਲਾਹਿ ਵਬਰਕਾਤੁ। اغفر لنا وارحمنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا اغفر لنا وارحمنا يا ربنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا اغفر لنا وارحمنا يا ربنا ربنا يا ربنا يا ربنا